بڑے اللہ دے بلند پایا بزرگ گزرے نے آپ دے بارے چاہتا ہے کہ کتاب کھولیے ایک تالاب ہے تے تالاب دے کنارے بیٹھ کے کتاب پہ پڑھ دیں کتاب پڑھی جا رہے ہیں اچانک آپ دے مرشد اجے مرید نہیں ہویا آپ تعارف کوئی نہیں حضرت شاہ شمس تبریز رحمت اللہ تعالی علیہ آپ تشریف لے آئے اللہ اکبر کبیر حضرت شاہ شمس تبریز تشریف لے آئے آپ نے آکے مولانا روم جڑے پہلے مولوی رومی سن جڑے پہلے صرف مولوی سن مولانا بعد وچ بنے نے اللہ اکبر کبیر حضرت شاہ شمس تبریز پوچھن لگے مولوی جی ایک پہ پڑھ دے جے ایک کتاباں کھولی جان دے جے ورکے تے ورکا پڑھی جان دے جے ایک ہی پہ پڑھ دے جے مولانا روم نے فرمایا این آ علم استو نمیدانی اے او علم بابا جڑا تو نہیں ہے جاندہ بابا جی دا ذرا اولیاء انجے سی نا درویشاں والا انہاں آکھیا ایویں کوئی فقیر ہے کہن لگے بابا اے او علم ہے جیڑا تینوں پتہ کوئی نہیں جدا تینوں علم کوئی نہیں حضرت مولانا روم اے گل کہہ کے پڑھن لگ پئے جدوں پڑھن لگ پئے حضرت شاہ شمس تبریز اللہ دا فقیر اللہ دی شریعت دا پابند آپ نے جڑیاں کتاباں حضرت مولانا روم پہ پڑھ دے نے اٹھائیاں اٹھا کے تالاب دے وچ سٹ دتیاں اس دور دے وچ کوئی جناب علی پکی سیاہی نہیں سی ہوندی کچیاں سیاہیاں ہوندیاں سن لوکی ہتھاں دے نال کتاباں لکھ دے ہوندے سن پانی پیندا سی کھر جاندی سی حضرت مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ نے جدوں ویکھیا اے میری ساری زندگی دی کمائی ہے ساری زندگی دا علم ہے اے تے جناب بابے نے اٹھا کے تالاب دے وچ سٹ دتیاں نے کہن لگے غصے نال کہن لگے بابا اے کے کیتا ہی تو تے میری ساری زندگی دی جمع پونجی میری ساری زندگی دی محنت ضائع کر دیتی ہے اللہ اکبر کبیرہ اسی طرح غصے دے نال سنائی جا رہے نے گلاں کری جا رہے نے جدوں زیادہ غصے وچ ہوئے حضرت شاہ شمس تبریز اللہ دے فقیر نے ہاتھ داخل کیتا تالاب دے وچ او جڑیاں کتاباں آپ نے پانی دے وچ سٹیاں سن کڈ کے مولانا روم دے حوالے کیتیاں مولانا روم ڈردیاں کھولیاں کہ سیاہی دھل گئی ہونی ہے اے لفظ مٹ گئے ہونے نے لیکن جدوں ویکھیا اکھاں کھلیاں رہ گئیاں او سیاہی بھی کچی سی لیکن جدوں پانی وچ سٹ کے دوبارہ کڈیاں نے کتاباں ایک ذرے برابر بھی گلیاں نہیں ہویاں ایک لفظ بھی مٹیا نہیں حضرت شاہ شمس تبریز کو مولانا روم عرض کر دینے این چیز تو ایک ہی ہے بابا اے تو پانی دے وچ سٹیاں نے کتاباں پانی تے چیز نو گلا کر چھڑ دے سیاہی نو تو چھڑ دے مٹا چھڑ دے لیکن کتاب دے ایک لفظ نو بھی فرق نہیں پیا بابا ایک ہی چیز ہے مولانا شمس تبریز حضرت شاہ شمس تبریز آپ فرمان لگے مولوی جی اے او علم ہے جیڑا تسی نہیں ہو جان دے اے ہو علم ہے جیڑا ہاں تسی کہن دے سونے کتاباں والا بابا تو نہیں جاندا تے اے جیڑا ہے نا اے او اے جیڑا تو نہیں جاندا اے او اے جیڑا تو نہیں جاندا اللہ اکبر تے سلطان باہو سرکار کی فرمایا آپ فرماندے نے اللہ پڑھیوں پڑھ حافظ ہویوں پر نہ گیا حجابوں پردہ پڑھ عالم اے فاضل ہویوں پر طالب ہویوں زردہ سے ہزار کتاباں پڑھیاں پر ظالم نفس نہ مردہ باج فقیراں اے کسے نہیں مریا باہو اے او چور اندر دا